فرض نماز ادا کر بھائی تے ایو مالک دا ارشاد فرض نماز ادا کر بھائی ایو مالک دا ارشاد کہ صورت وچ نہیں معاف ہوندی اے نیکیاں دی بنیاد بن بھی نمازی ہووی اللہ راضی تے ذرا پڑھ کے ویکھ سواد حافظ مول قضا نہیں ہوندی کرو وقت حسین دیاد حافظ مول قضا نہیں ہوندی ذرا وقت حسین دیاد جڑا ایک نماز خدا دی چھوڑے سن سوچ سمجھ کے بھائی جڑا ایک نماز خدا دی چھوڑے سن سوچ سمجھ کے بھائی او بدبخت نزدیک کفر دے حدیث نبی فرمائی جڑا ایک نماز خدا دی چھوڑے سن سوچ سمجھ کے بھائی او بدبخت نزدیک کفر دے حدیث نبی فرمائی جب نماز نو صبح سویرے کھڑی ہر شے لعنت پاوے مسجد